بسم اللہ الرحمن الرحیم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینان دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ، گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ 10 اکتوبر 2025 اج دے عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا بڑا اہم عنوان تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم کوئی نبی ایک شہر دا نبی بن کر کے آیا، کوئی نبی ایک بستی دا نبی بن کر کے آیا، کوئی نبی ایک کنبے اور قبیلے دا نبی بن کر کے آیا۔ قربان جاواں جدو آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں۔ اللہ نے فرمایا سونیا اسانے تو نو ایک شہر دا نبی نہیں، ایک بستی دا نبی نہیں، ایک کنبے اور قبیلے دا نبی بنا کر کے مبعوث نہیں فرمایا، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق۔ فرمایا سونیا تیرا دین پہلے دینہ تے غالب آ جائے گا، کہو سبحان اللہ۔ پروانیوں ختم نبوت یہ مسئلہ کوئی عام مسئلہ نہیں، ایتھے ساڑھے ایمان دی گل لے، اور افسوس اس بات اور دکھ اس بات دا ہے کہ قادیانی چھپ کر کے لوگاں نو دولت دا لالچ دے کر کے
قادیانیت مگر لے کر کے جا رہے نے. میں تھوڑے سامنے صرف اور صرف درد دل رکھنا چاہنا کہ پروانیوں اپنے ایمان دا سودا نہ کرو. کٹ جاؤ، مر جاؤ، مٹ جاؤ، کدے بھی ختم نبوت سودا کرنا، کمپرومائز کرنا نہیں. یہی تو ساڈا عقیدہ ہے نا. اور توجہ فرمانا، میں جس مقام میں عالی شان اس وقت احباب دی چولیاں دی زینت کیتا ہے، خالق کائنات نے اس ایت نو، اس مقام نو، ایت دے ٹکڑے نو میدان عرفات اندر نازل فرمایا. کہو سبحان اللہ. یہ میرے نبی تے آخری وحی نازل ہوئی. اللہ نے آپ نو نا ایک اور بات سمجھنا، بڑے بڑے معجزے عطا فرمائے. انہاں معجزے اندروں قرآن مجید بھی ایک معجزہ ہے. کہو سبحان اللہ. قرآن مجید بھی ایک معجزہ ہے. اللہ نے آپ تے قرآن نازل فرمایا، سچی اور مٹھی کتاب نازل فرمائی، اور قرآن دی آخری وحی میدان عرفات اندر نازل ہوئی. آپ دے نال کمو پیش 1.5 لاکھ صحابہ نے، آپ ادھر تک دے نے صحابہ ہی صحابہ، ادھر تک دے نے صحابہ ہی صحابہ، سامنے تک دے نے صحابہ ہی صحابہ، جان نثار اور وفادار، ہر طرف حبدار نظر آ رہے نے. آخری وحی نازل ہو رہی ہے اور قرآن نے نقشہ اپنے انداز اندر کینچ فرمایا ہے. توجہ فرمانا، میں آج دے خطبہ جمعہ اندر انشاءاللہ قرآن مجید پڑھنا چاہنا اور محبت نال پڑھنا چاہنا. توجہ فرمانا ذرا، کنا دیاں کھڑکیاں میرے منے کرے آجے اور دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے. تھوڑی جی سیٹی بند کرو اندی، تھوڑی جی نارمل جی. توجہ فرمانا، خالق کائنات نے آسمان تو قرآن نازل فرمایا ہے اور اس قرآن نے نقشہ اپنے انداز اندر کینچ فرمایا ہے. آبادان دیئے مولا فرماندے نے، الیوم اکملت لکم دینکم. پھر کہو سبحان اللہ. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری شان تو قربان جاواں، قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں، قرآن میں تیری لذت تو قربان جاواں. الہ آباد دی سرزمین اندر بسن والے ہو، گردہ نواز تو تشریف لے کر کے آن والے ہو، کتاب سنت دیو پروانیوں تے دیوانیوں. اگر قرآن مجید نے اس طرح پہاڑوں تے نازل کر دیتا جاندہ، پہاڑ روئیں دی طرح ریزہ ریزہ ہو جاندے. اللہ نے ابا برکت کتاب، عظمت والی کتاب، شان والی کتاب، رفت اور بلندی والی کتاب وہ تاریخ میرے تے تسان دے پیرو مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک پہ اللہ نے قرآن نازل فرمایا ہے، اور انداز کتنا پیارا ہے، انداز کتنا اعلی ہے، انداز کتنا لاجواب تے با کمال ہے۔ 1450-1500 سال قبل میدان عرفات اندر اے آیت نازل ہو رہی ہے، آخری وحی آپ تے نازل ہو رہی ہے، اور اس بات تے دلائل رکھ دیئے کہ آپ اللہ دے آخری نبی نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا سونے اسانے توڑے تے آج دین اسلام والی نعمت نو مکمل فرما دیتا ہے۔ فرمایا سونے توڑے واسطے دین اسلام نو پسند فرما لے آئے۔ واللہ میں تیریوں قدرتوں تو قربان جانا، اس آیت دا پچھلا ٹکڑا پچھلی آیت الیوم یئس الذین کفروا، فرمایا سونے آج تو بعد انہاں کافراں کولوں ڈرن دیاں ضرورتاں نہیں دیاں، کیونکہ میں رب نے دین والی نعمت نو مکمل فرما دیتا ہے۔ اس آیت تو بھی پتا چلیا میرے نبی خاتم النبیین نے، دائی اللہ نے، سراج منیر نے، قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اندہ ترجمہ ایک صاحب دل نے پنجابی زبان چکیتا، جھٹکی زبان چکیتا تے کمالاں کر دیتی ہیں۔ فرماتے نے علم نشرح لوکو سینہ میرے پیر دا بات ایک کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دایو پیر سارے جگ نو جگا گیا۔ اے بھلی ہوئی قوم نو، اے بھلی ہوئی قوم نو سیدھے رائے پا گیا، جگاں دایو پیر سارے جگ نو جگا گیا۔ لوڑ نہیں سرین دیتی اورا پر جان دی، جگ وچ تم پہ گئی نبی سلطان دی۔ قرآن دا دوسرا مقام ہے، اور ترجمے تے غور فرمانا یہ تک ایسے صاحب دل نے اپنی زبان نال نقشہ کھچے آئے، ان ترجمے تے ذرا غور فرمانا اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔
فرمایا سونے اسان دونوں گواہی دین والا خوشخبری سنان والا اللہ ول بلان والا اللہ دے کلوں ڈران والا روشن بنا کر کے بھیجے آئے واہ سونے میں کیڑا کیڑا قرآن دا مقام پڑھا تے کیڑا کیڑا نہ پڑھا آؤ آج شک و شبہات دور کر کے لے جاؤ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خاتم النبیین نے دائی اللہ نے تے سراج منیر نے اللہ نے آپ تے سر تے نبوت دا تاج سجا دیتا ہے ادھر میرے من تکنا قرآن دا تیسرا مقام ہے اللہ فرماندے نے مامو اللہ فرماندے نے آقا محمد قرآن سن ذرا قرآن اور ختم نبوت دے ذرا اصلاح فرما کر کے لے جانا آقا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین کھڑے ویلے یاد آئے حافظ عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ فرمانا آج تا قرآن دیا ایتاں میں نو اس طرح قرآن دیا ایتاں کہہ رہیاں نے عبداللہ میں نو بھی پاڑ عبداللہ آج میں نو بھی پاڑ عبداللہ آج میں نو بھی پاڑ الہبادیو آج منظر اس طرح دا بن گیا ہے قرآن دیا ایتاں جو ہنجا مار رہیاں نے ابو بکر ریاض میں نو بھی پاڑ ابو بکر ریاض میں نو بھی پاڑ قرآن سنو تے اپنے ایمان نو سکون پہنچاؤ ذرا اللہ فرمان دینے آقا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین فرمایا محمد الرسول اللہ ترجمے کے ذرا نال نال غور فرما دے جانا فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے خاتم النبیین نے مرداں چو کسے دے باپ نہیں دے اور اللہ تعالی اس چیز نو اچھی طرح جان دے نے قرآن دا چوتھا مقام ہے اللہ فرمان دے نے قل یا ایوہ الناس پھر کہو سبحان اللہ قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا قل دا مانے کہہ دیجئے فرما دیجئے اور کائنات دے لوگو میں تو دے سارے وال اللہ دا نبی بن کر کے آیا اور خاتم النبیین بن کر کے آیا ہوں ادھر میرے من تک نہ پروانے ہو میں کیڑی گل دسنا چاہنا قرآن دا پجمہ مقام اللہ فرمان دے نے هو الذی ارسل رسولہ بالہدی جنہیں سینے ٹھنڈ پئی نا جنہیں سینے ٹھنڈ پئی ہے ذرا پھر کہو سبحان اللہ هو الذی ارسل رسولہ بالہدی ودین این لگتا ہے جوے آسمان والا رب نا میرے نبی کے لوگ پچھ کے آیتہ نادل فرماندہ رہے سبحان اللہ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا
فرمایا سونیا اساں تیرا دین انہاں دینا تے غالب کر دیاں گے۔ پتہ چلیا میرے نبی تے سر تے اللہ نے نبوت دا تاج سجا دیتا ہے۔ نہیں سمجھیو، آؤ میں تانوں ایک مثال دیواں قرآن دیاں ایتاں پھر ذرا تہاڈی نظر کراں گا۔ آؤ پہلے ایک مثال دینا چاہنا وا۔ آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے 40 سال دی عمر چ جدو صفا پہاڑی تے چڑھ کے نبوت دا اعلان کیتا، فرمایا مکے والیو اپنی زبان چو کہہ دیو قولوا لا الہ الا اللہ۔ مکے والیو لا الہ الا اللہ کہہ دیو، میں اللہ دا آخری نبی ہاں، میں خاتم النبیین ہاں۔ مکے والیو اللہ نے میرے سر تے نبوت دا تاج سجا دیتا ہے، سارے نبیاں دا سردار بنا دیتا ہے۔ اللہ نے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خاتم النبیین بنا دیتا ہے۔ مکے والیو اپنی زبان چو لا الہ الا اللہ کہہ دیو، مکے والیو گواہیاں دے دیو قولوا لا الہ الا اللہ۔ مکے والیو کل قیامت نو گواہیاں پہ جان گیاں، اپنے دشمنیاں تے اتر آئے، اپنے مخالفتاں تے اتر آئے، بلکہ او ظالم ابو جال پتہ کی آندہ ہے تبن لکا یا محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ معاذ اللہ، کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ معاذ اللہ تیرے ہاتھ ٹوٹ جان۔ آسمان والے رب نو اینا غصہ آیا، آسمان والے رب نے کہا سونیا میں رب نے تیرے سر تے نبوت دا تاج سجا دیتا ہے، سونیا تینوں گلاں کر رہے نے، ہن میں رب جواب دے رہا وا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ فرمایا اے ابو جال تیرے دو میں ہاتھ ٹوٹ جان۔ آسمان والا رب جواب دے رہے ہیں، فرمایا تمہیں غرق ہو جائے، تیری بیوی بھی غرق ہو جائے۔ ادھر میرے منے تکیا جے وقت بڑا مختصر ہے، ہن میرے نبی نے جدو نبوت دا اعلان فرمایا، اپنیاں نے مخالفتاں کیتیاں، بغانیاں نے کلمہ پڑھ لیا، میرے نبی دے مرید بن گئے۔ میرے تا بابا جی نے اتھے بھی کیمرہ فٹ کیتا تے کمالاں کر دیتیاں، فرماندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے صلی اللہ علیہ وسلم، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بنڈان دی ککھر ہلائی، یہودی حسائی ایرانی تورانی مکی ہاشمی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دہائی دہائی، ساڈے معبوداں دا جمعیاں بے ادبے، لئی پھر دا اکو خدا دی خدائی۔ اتھے بھی مخالفتہ کیتیاں تے اپنیاں کیتیاں، اپنے دشمن بنے، پر میرے نبی اپنی تبلیغ واز تو پیچھے ہٹے نہیں۔ اتھے ایک مسئلہ سمجھ آندہ ہے، اسی لوگاں نے گلاں سن کے گھبرا جانے ہیں، پریشان ہو جانے ہیں،
घर बह जाने नहीं मेरे को दीन का काम नहीं होता, मैं मस्जिद नहीं संभाल सकता, मदरसा नहीं संभाल सकता। कमलिया ये तो मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नु लोगों ने माफ नहीं कीता सी, तू ते मैं की चीज हाँ। इधर मेरे मने तक ना दरा, इत्थे भी मेरे नबी ने नबुव्वत का ऐलान करवाया और लोगों को अपनी पहचान करवाई। लोगों में खातिमुन नबिय्यीन, अल्लाह दा आखिरी नबी हाँ। पर कईयां दे मुकद्दर सौ गए, कई अज कईयां दे मुकद्दर सौ गए, उन्हां दे ईमान इन्ने कमजोर हो गए, वो दिन ब दिन मरज़ई हो रहे ने, मरज़ई उन्हां नू खरीद रहे ने। दुआ करया कर अल्लाह असी अपने ईमान दा कदे सौदा ना करिए, आमीन कहो जरा। इधर मेरे मने तक ना परवाने हो, केड़ी गल मैं दसना चाहना वा। कुरान दा 5वां या 6वां मुकाम नोट फरमान, वाह सोनिया मैं तोड़ी असमत तो कुर्बान जावा और लाख बार कुर्बान जावा। कोई नबी आया, एक शहर दा नबी बन करके आया। इत्थे एक मसला समझी आजे, कोई नबी आया, एक शहर दा नबी आया, एक बस्ती दा नबी बन करके आया। किथे लिखी है ए कुरान दा मुकाम सुनना जरा। अल्लाह फरमांदे ने वाइला आदिन अखाहुम हुदा, फिर कहो सुभान अल्लाह। खुदा दी कसम है कुरान बड़ा मीठा है कारी साहब, कुरान च बड़ी लज्जत है। तवज्जो फरमाना जरा, वाइला आदिन अखाहुम हुदा। हर नबी अपनी अपनी कौम वाल आया ते कौम नू दावत दे रही है ते पुकार रही है अपने अंदाज अंदर। ते कोई नबी अपनी कौम नू इस तरह कह रहा है, वाइला मदियन अखाहुम शुआइबा। नाल नहीं समझे जे, वाइला आदिन अखाहुम हुदा वाइला मदियन अखाहुम शुआइबा। हर नबी अपनी कौम दा नबी बन करके आया, बल्कि बनी इसराइल वाल नबी आए। एक नबी फौत हो जाता, अल्लाह दूसरा नबी मबऊस कर देंदा, फिर एक नबी फौत हो जाता, अल्लाह दूसरा नबी मबऊस कर देंदा। कोई नबी आया, एक शहर दा नबी बन करके आया, एक बस्ती दा नबी बन करके आया, एक कुंबे ते कबीले दा नबी बन करके आया, एक बरादरी दा नबी बन करके आया। कुर्बान जावा जदों मेरे नबी दियां वारियां आईयां, और बदरुद्दुजा दियां वारियां आईयां, शम्सुद्दुहा दियां वारियां आईयां, शीमा दे वीर दियां वारियां आईयां, हबीबे खुदा दियां वारियां आईयां। अल्लाह ने गल ही मुका दी है। अल्लाह फरमांदे ने सोनिया तेनू एक बस्ती दा नहीं, एक शहर दा नहीं, एक कुंबे कबीले दा नहीं। कहो सुभान अल्लाह। सोने तुम एक बस्ती दा नहीं, एक कुंबे ते कबीले दा नबी बना करके मबऊस नहीं फरमाया, तुम एक बस्ती दा नबी बना करके मबऊस नहीं फरमाया। अल्लाह जी फिर गल की है, फरमाया हुवल्लज़ी अरसल रसूलहू बिल हुदा। इत्थे अल्लाह ने गल समझाई है, फरमाया सोने एक बस्ती, एक कुंबे कबीले दा, एक इलाके दा, एक बस्ती दा नबी नहीं बनाया। और मिसाल देन लगा वा, इत्थे कोई चौधरी है इलाहाबाद दा, कोई चौधरी है जनाब राजोवाल दा, कोई चौधरी शामकोट दा, अपने अपने इलाकियां दे चौधरी दे सरदार ने। परवाह सोने इस तरह नबी आए, अपना अपने इलाकियां दे नबी बन करके आए। जदों मेरे नबी दियां वारियां आईयां, अल्लाह ने कहा सोने नहीं नहीं हुन मैं रब नू ऐलान करन दे। अल्लाह जी की ऐलान करना है? फरमाया तुसी एक बस्ती दे नबी बन करके नहीं आए हो, ताजदारे खत्मे नबुव्वत सल्लल्लाहु अलैहि वसल्लम। अरे मसला समझ करके ले जाओ, ओए अपने ईमान दा कदे सौदा ना करया जे, और ताजदारे खत्मे नबुव्वत ते तन मन धन सब कुछ लुटा दिया जे, और कदे सौदा ना करया जे। इधर मेरे मने तक ना परवाने हो, केड़ी गल मैं दसना चाहना वा। अल्लाह कहंदे ने सोने एक बस्ती कुंबे कबीले दा नबी नहीं बनाया। हुवल्लज़ी अरसल रसूलहू बिल हुदा।
वदीनिल हक़ लियुज़हिरहु अला दीन कुल्लिही। फरमाया सोनिया मैं रब ने तेनों पूरी दुनिया दा नबी बना दिता है। फरमाया सोनिया होन तो लग के क़यामत तक, क़यामत दियां कंधा तक, बल्कि जे गल करां ते शक कोई नहीं जे। फरमाया सोनिया इन्हां दुनिया वालियां नूं दस दिओ कल क़यामत नूं जन्नत दा दरवाजा खुलेगा ते तुहाडे इशारे ते ही खुलेगा। सुभान अल्लाह में कुर्बान जावा। इधर मेरे मने तकना कुरान दे मैं 7-8 मुकाम तोड़े सामने जनाब तोड़ी झोलियां दी जीनत कर चुके आवा। 9वां ते 10वां मुकाम भी सुनना। अल्लाह ने एक आलमे अरवा अंदर कॉन्फ्रेंस करवाई। अल्लाह ने भी एक कॉन्फ्रेंस करवाई है। अल्लाह ने उत्थे जनाबे आदम नबी नू सदया, जनाबे नूह नबी नू सदया, जनाबे शुएब नबी नू सदया। तुसी कहोगे यज़दानी साहब रब ने भी कॉन्फ्रेंस रखी सी। हाँ हाँ दलील देन लगा वा कुरान दे अंदरों। मेरे मने तको जरा अल्लाह ने आलमे अरवा अंदर कॉन्फ्रेंस करवाई। अल्लाह फरमांदे ने ए मेरे आदम जी नूह जी ज़करिया शुएब अय्यूब अदरीस सालेह ए यूसुफ की नानी ए मेरे 1.25 लाख नबियों अल्लाह जी की आर्डर ते की हुक्म है। फरमाया मैं रब तोड़े कोल एक वादा लेना चाहना वा। अल्लाह जी साडे कोल की वादा लेना चाहते हो? फरमाया वा इज़ा अख़ज़ल्लाहु मीसाक़न नबीय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाअकुम रसूल मुसद्दिक़ुल लिमा माअकुम लतु'मिनुन्ना बिही व लतंसुरुन्नाह क़ाल अक़ररतुम व अख़ज़तुम अला ज़ालिकुम इसरी क़ालू अक़ररना क़ाल फ़शहदू व अना मअकुम मिनश शाहिदीन। कुरान तेरी अज़मत तो कुर्बान जावा और लाख वार कुर्बान जावा। अपना अहलो अयाल अपना माई बाप तेरे तो कुर्बान कर दे ते कदे हक अदा नहीं हो सकता। कुरान के अंदर अल्लाह ने बड़ी लज्जत रखी है, बड़ी मिठास रखी है। इधर मेरे मने तको जरा परवाने हो। अल्लाह दे ने ए मेरे ओ नबियो अल्लाह जी की आर्डर है, की हुक्म है? फरमाया मैं रब नू एक वादा देओ। अल्लाह जी की वादा लेना है? फरमाया मैं रब तोड़ियां नबुवतां जारी कर दियां, तोड़ियां नबुवतां जारी कर दियां, तोड़े सिक्के जारी कर दियां। इत्थे कई लोग ना अब मिर्जे नू नबी मानते ने, अन्ने काने नू। मैं पढ़ रहा सा उनका सही इंसान होना साबित नहीं, तुसी उन्होंने नबी मानते हो। नाउज़ु बिल्लाह माज़ अल्लाह। उनदियां किताबां दे अंदरों कोई उन्होंने सही इंसान साबित नहीं कर सकता। मरज़ई जिन्होंने नबी मानते ने मिर्जे नू ईमान नाल दसिया जे आलमे अरवा अंदर अल्लाह ने कॉन्फ्रेंस करवाई। इत्थे एक नुक्ता देन लगा, गल समझी आ जे। नबी आदम ऐसा उथे, नूह ऐसा, ज़करिया शुएब अदरीस सालेह सारे नबी ऐसा। ईमान नाल दसिया जे नाउज़ु बिल्लाह माज़ अल्लाह। अल्लाह मेरे को किते वड्डा जुमला ना निकल जाए, अल्लाह मैनू मुआफ फरमा देई। जे मिर्जा नबी होंदा नाउज़ु बिल्लाह ते ये भी उत्थे होवे। क्यों जी नहीं ना ऐसी पता चलिया ए लानती नबी नहीं। बोलो बोलो ओ इहदे ते लानत भेजना भी अजरो सवाब है अल्हम्दुलिल्लाह। कुरान हदीस साबित है इन्हां ते लानत भी भेजना अजरो सवाब है। ये लानती उत्थे है, तुसी डर गए कई हैं उथे है नहीं ऐसी। इधर मेरे मने तको जरा परवाने हो। अल्लाह ने उथे नबियां नू जमया फरमाया। फरमाया नबियो मैं रब तोनू नबुवतां दे दियां, सिक्के जारी कर दियां ते तुसी अपनी तबलीग करते हो।
روج پا چکے ہو عظمتاں پا چکے ہو تہاڈا سکہ چلدا ہے لوگ تہاڈی اتباع کرتے ہون لوگ تہاڈی پیروی کرتے ہون اللہ جی ساڈے واسطے کی آرڈر تے کی حکم ہے فرمایا اے میرے او نبیو تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے اوہ سبحان اللہ تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے تسی اپنے سکے چھڑ دینے نے تسی اپنیاں شریعتاں چھڑ دینیاں نے تسی اپنیاں کتاباں بند کر دینیاں نے اے میرے او نبیو تسی میرے نبی دے لڑ لگ جانا ہے میرے نبی دا کلمہ پڑھ لینا ہے میرے نبی دی اتباع تے پیروی شروع کر دینی ہے اے میرے او نبیو لوگ تہاڈا کلمہ پڑھ دے ہون تسی آمینہ دے لال دا کلمہ پڑھ لینا ہے او نبی آ جائے جیڑیاں میں رب نے تونوں شریعتاں دتیاں نے ایتھے گل سمجھی اج قرآن کہہ رہا ہے اللہ کہندے نے جیڑیاں میں تونوں شریعتاں دتیاں نے قالا اقررتم واخذتم علی ذالکم اسری اے میرے او نبیو اقرار کر دیو وعدہ کر دیو جیڑیاں شریعتاں تونوں میں دتیاں نے انہاں دی آ کر کے تصدیق کر دے وے میرا نبی تسی اپنیاں کتاباں بند کر دینیاں نے شریعتاں بند کر دینیاں نے آمینہ دے لال دا کلمہ پڑھ کے آمینہ دے لال دا سچا مرید بن جانا ہے واہ سونے میں تو ڈی عظمت تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں ایویں تا میں گلی گلی اور نگر نگر دعائیاں نہیں دے رہا میرا تا بابا سمسام بھی موتی پرو گیا تے اپنے انداز اندر پرو گیا مینوں ہی لگدا میرے بابے سمسام نے جناب کیمرہ فٹ کیتا تے کمال دا کیتا بابا جی پتہ کی آندے نے جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکتا پھر کہو سبحان اللہ جنہیں قیمتی جملے نے انہیں سبحان اللہ نہیں پھر کہو سبحان اللہ جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکتا ایتھے ایک مسئلہ سمجھو آسیں جڑے ہیں نا اسی گنگے بن جانے ہیں چپ کر جانے ہیں دکھ نال گل کرن لگا اسی اپنا مسلمان ہونا شو نہیں کرتے ایویں ہے کہ نہیں اسی کھل کھلا کے مرزیاں نو کافر نہیں آندے تونوں یاد ہے کہ نہیں یاد کئیاں نو ایک گل یاد ہوے گی مرزا ناصر مرزئی گزرے ہے اسمبلی ہال اندر نا اندے کول ایک سوال کیتا گیا مرزا ناصر مرزئی گزرے ہے انہیں کو سوال کیتا کہ اسمبلی ہال اندر جیڑا مرزے نو نعوذ باللہ نبی نہیں مندا توڑا کی ان دے بارے موقف ہے اے ظالم کہندا ہے میں انہوں مسلمان ہی نہیں مندا حالانکہ خود کافر نے اگلی بات ادھر میرے منے تک نہ پروانے ہو میں کیڑی گل دسنا چاہنا وا قائد اعظم جدو فوت ہوئے انہاں دی میت لے کر کے آئے جنازہ عطا کرن لگے ظفر اللہ خان ایک قادیانی ہے ظفر اللہ خان جنازے تے ایک سیر تے کھڑا ہے لوگاں نے پوچھیا تو جنازہ کیوں نہیں قائد اعظم دا ادا کیتا کہن لگتا اے مسلمان آمینہ دے در یتیم نو اپنا آخری نبی من دے ساڑے مرزے نو نبی نہیں من دا میں اس وجہ تویں دا جنازہ ادا نہیں کیتا اسی چپ کر جانے آقا گال کرن لگیا اسی گال شو ہی نہیں کرتے وہ اپنا عقیدہ بازے کر رہے ہیں اسی تا نام نے آج پھر مسلمان ہوئے نا ادھر میرے منے تک نہ پروانے ہو کیڑی گل میں دسنا چاہنا وا ایتھے ہی بس نہیں ادھر میرے منے تک آجے بلکہ میں نے یاد آیا غلام احمد قادیانی انہیں نا اپنی کتاب اندر لکھے آئے حقیقت الوحی اندر اندی کتاب ہے حقیقت الوحی اندے اندر لکھ دائے کہندہ جیڑا مینو نبی نہیں مندا او مسلمان ہی نہیں ہو سکتا استغفر اللہ کہو استغفر اللہ پروان نہیں ہوئے تیرے میرے منے تکنا
یہ مرزائیاں دے نے ایک مشہور سیاستدان گزرے نے، ان دا نام ہے عبدالسلام مرزائی۔ ان دے کولوں سوال کیتا گیا جڑا مرزے نو نبی نہیں مندا ان دے متعلق توڑا کی نے؟ اے ظالمی اپنی گندی زبان چو بول کر کے کہندا ہے اسی انہوں مسلمان ہی نہیں من دے۔ اور ایمان نال دسو مرزائی کدے بھی مسلمان ہو سکدے؟ اے نا عیسائیاں تے یہودیاں تو بھی خطرناک نے مرزائی۔ عیسائیاں دا عقیدہ واضح آ، عیسائیاں دا عقیدہ واضح ہے کہ نہیں؟ حضرت عیسیٰ نبی نو مان دے یار مانتے تو ہے نبی نو نے نا، عقیدہ واضح ہے نا انہاں دا۔ یہودیاں دا بھی عقیدہ واضح ہے۔ اے مرزائی اتنے خطرناک نے انہاں دا پتہ ہی نہیں۔ اور میرے تا بابا جی سامنے موتی پروئے تے کمالاں کیتیاں پتہ ہی اپنے انداز اندر کی آندے نے، فرماندے نے جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد رتبے نو پا کوئی نہیں سکدا، ختم نبوت 10 سالار آیا، ختم نبوت 10 سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، پچھوں نبی جگتے آ کوئی نہیں سکدا، محمد صلی اللہ علیہ وسلم محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، پھرن جگت جویں پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا۔ اندھی مثال پتہ ہے کی ہے؟ ابو جال پوچھدا میری مٹھی وچ کی، ابو جال پوچھے میری مٹھی وچ کی، روڑاں دتیاں گوائیاں لوکاں سارے آندے وچ، میرا نبی انج پھپے نبیاں سارے آندے وچ، جی میں چان پیا پھبدائے تارے آندے وچ۔ بابا جی سامنے گل کی تے کمال کی تھی، خدا دی قسمیں آندے پتہ ہی کی نے، پر روڑان کلمہ ہائے ہائے، پر روڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد رتبے نو پا کوئی نہیں سکدا، شہادت دی انگلی میرے پیر وانگوں، جنہیں انہوں پیر مننے نا او ذرا کہے سبحان اللہ، شہادت دی انگلی میرے پیر وانگوں، کھڑی کر کے آسمان وال تیر وانگو، چان دو ٹکڑے کر کے بخا کوئی نہیں سکدا، محمد رتبے نو پا کوئی نہیں سکدا۔ ادھر میرے من تکیا جے وقت بہت مختصر ہے، تسی جان دے ہو میرے نبی صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ سیدہ
سیدہ آمینہ حدیث بھی سن لو اپنے ایمان ندرہ سکون دیو ادھر میرے من تکنا پروانے ہو سیدہ آمینہ جدو سردار عبداللہ دی قبر تے گئی ہون دینا لے کبار سا لونڈی گئی جندہ نا ام ایمن رضی اللہ تعالی عنہا وقت گزرتا گیا میرے آقا دنیا تو کوچ کر گئے میرے آقا دنیا تو رحلت فرما گئے صحیح مسلم اندر لکھے آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح میرے صدیق نکلے راستے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دنال ملاقاتاں ہو گئیاں حدیث تے غور فرمانا اور تسی بات سمجھ جاؤ گے آپ اللہ دے آخری نبی اور خاتم النبیین سبحان اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے عمر یار آج اممہ دے کول چلیے او اممہ ام ایمن جن دے کار نبی پاک کدے کدے تشریف لے کر کے جایا کرتے سن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ام ایمن دے کول تشریف لے گئے ام ایمن نے دیکھیا تھی ام ایمن دیا کھاں برس پئیاں ام ایمن رو پئی ام ایمن انہ روئی صحابہ نے اردہ کی دیا نبی دا یار صدیق پوچھ دینی ام ایمن کیوں رونی ہے حضرت عمر پوچھ دینی اممہ ام ایمن کیوں وقاں چوانسو بہانی ہے اس وجہ تو رونی ہے آقا دنیا تو تشریف لے گئے اممہ ام ایمن دیئے نہیں میں نو پتہ جڑا آیا انہیں جانا ہی جانا ہے اے میرا یقین تے ایمان ہے کل ان الصلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین میں من فرمان لگی میں قرآن سنے سمجھنیا جڑا آئے انہیں جانا ہی جانے بلکہ نبی پاک نے خود اپنی نبوت والی زبان جو فرمایا بے شک میری نماز قربانی میرا جینا میرا مرنا للہ رب العالمین میرے رب واسطے ام ایمن فرمان لگیاں میں اس وجہ تو رو رہی ہوں آقا دنیا تو کوچ کر گئے آقا دنیا تو رحلت فرما گئے آقا دیاں ہون دیاں آسمان تو جبریل وحی لے کر کے آیا کردہ سی آقا بھی دنیا تو رحلت فرما گئے وحی بھی منقطع ہو گئی وحی بھی رک گئی ان وحی نہیں آئے کرے گی اس حدیث تو بھی پتہ چلے میرے نبی آخری نبی سن اور آپ دے جبریل وحی لے کر کے آیا کردے سن بات سونیا میں تو عظمت تو قربان جاما بلکہ حدیث اندر لکھے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ نے مخاطب کر کے فرمایا علی کون ہے میرے نبی دا چچا زاد بھائی ہے آقا فرماندے نے یار علی تیرا میرے ہاں مقام اس طرح ہے عظمت اس طرح ہے جس طرح جناب ہارون دی جناب موسیٰ نبی دے حاضی اے پیارے علی گل سن لے میرے تو بعد نبی کوئی آ سکدا نہیں کوئی نبی آ سکدا بلکہ حدیث دی الفاظ بھی کچھ اس طرح نے آپ نے فرمایا لوگوں اگر میرے تو بعد نبوت دا سلسلہ جاری رہندا اللہ حضرت عمر بن خطاب نبی بنا دیندہ اگر نبوت دا سلسلہ جاری رہندا میرے تو بعد اللہ حضرت عمر بن خطاب نبی بنا چھڑتا میں پڑھ رہا سا حضرت عمر بن خطاب دی سوچ ذہانت او سی جڑیاں نبیاں دی سی کہو سبحان اللہ آپ فرماندے نے اگر ذہانت دے لحاظ نال دیکھیا جائے نا اللہ حضرت عمر بن خطاب نے میرے تو بعد نبی بنا دیندہ آپ نے بات ہی مکا چھٹیے میرے تو بعد نبی کوئی آ سکتا اب بولو یار آ سکتا ہے
نہیں آ سکتا. اور آپ خاتم النبیین نے، بلکہ آپ نے حدیثاں بڑیاں نے، وقت بڑا مختصر ہے، توجہ فرمانا. آپ نے فرمایا اللہ نے مینوں 6 چیزاں عطا کیتیاں نے. کنیاں؟ تے آپ نے اگلے الفاظ ارشاد فرمائے اللہ نے ایک کسے اور نبی نو دتیاں نہیں دتیاں. یہ میری امت واسطے اعزاز ہے. پہلی بات اللہ نے میرے واسطے مال غنیمت نو حلال کر دیتا ہے. دوسری بات اللہ نے مینوں جامع کلمات سکھلا دیتے نے. تیسری بات آقا فرماندے نے اللہ رب العزت نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے. چوتھی بات آقا فرماندے نے صحابیو اللہ نے میرا روب دب دبا اتنا رکھیا ہے، کئی میلاں تے دشمن ہوئے، کئی میلاں تے ہوئے، میرا دب دبا اتنا روب اتنا ہے ان دیتے پھر بھی خوف تاری رہندا ہے. اس حدیث تو اگر اندازہ لائیے آپ دی امت نو اتنا اعزاز ہے، کیوں جی گل چ شک کوئی نہیں. تے او انڈیا جڑا بار بار جنگ کرنی ہے، لڑنا ہے، یہ کر دیاں گے وہ کر دیاں گے، تے حملہ کرتا ہے تے چھپ کے پھر اندراں چ وڑ کے بہ رہندا ہے. کیوں جی روب ہے کہ نہیں آپ دی امت دے ایمان نال دسیا جے؟ کافر تے روب ہے کہ نہیں؟ کئیاں نو یہ بھی شک ہے روب ہے کہ نہیں کافر تے؟ آپ نے فرمایا پنجویں بات اللہ نے سارے نبیوں تو بعد میں مبعوث فرمایا ہے. چھویں بات آقا فرماندے نے اللہ نے مبعوث کر کے میرے سر تے نبوت دا تاج سجا دیتا ہے. 6 چیزاں عطا کیتیاں نے اور ان 6 چیزاں اللہ نے کسے نبی نو بھی عطا نہیں کیتیاں. آخری حدیث تے میرا سلام ہے. ادھر میرے من تکیا جے پروانے ہو، صحیح مسلم اور صحیح بخاری اندر لکھے آئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے آقا نے فرمایا اے میرے صحابہ دی جماعت، میری اور دوسرے انبیاء دی مثال اس محال دی منندے مستری ایک محل بناندہ انہوں بڑا خوبصورت آقا نے مثال دیتی تے خدا دی قسم کمال دی مثال بیان فرمائی. آقا فرماندے نے ایک مستری ایک محل بناندہ ہے، انہوں بڑا خوبصورت بناندہ ہے، انہوں بڑا اچھا بناندہ ہے. دیکھن والی اس محل نو دیکھ دینے، محل بڑا عالی شان ہے، بڑا خوبصورت بنے ہیں، اردا گرد دیکھ دینے، دیکھ دیاں ایک اٹ دی جگہ نظر آن دیئے کہندے نے یار اگر ایچھے اٹ لگ جائے تے محل اور زیادہ خوبصورت ہو جائے گا، محل اور زیادہ پیارا ہو جائے گا. آقا فرماندے نے صحابیو میرے تے دوسرے انبیاء دی مثال اس طرح ہی ہے. اللہ نے سارے نبیوں نو بھیج کر کے مبعوث کر کے اللہ نے آخر تے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھیج کر کے او جگہ تے اٹ لگا کے اللہ نے بھیج کر کے حدیث دے الفاظ نے آقا نے مثال دیتی او اٹ میں اللہ نے او جگہ پوری فرما دیتی ہے. سبحان اللہ. اس حدیث تو پتہ چلے میرے آقا خاتم النبیین نے دائی اللہ نے تاجدار ختم نبوت، بولو ذرا تاجدار ختم نبوت جب تک اسی زندہ رہاں گے سینہ تان کے کہاں گے اور انشاءاللہ گلی گلی تے نگر نگر کہاں گے تاجدار ختم نبوت. جان جا سکتی ہے چلی جائے اسی اپنے ایمان دا سودا نہیں کدے کران گے. سبحان اللہ. ادھر میرے من تکنا قرآن نازل ہو رہا ہے اور میدان عرفات اندر نازل ہو رہا ہے، آخری وحی نازل ہو رہی ہے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.